دعائے برائے حجت خدا جل فرجا محمد دعا ہے تساں تمام مومنین دا ٹورایا پردے چ مومنات ماما بہنا بیٹیاں دا ٹورایا میرے عزیزان دی میرے بھائیاں دی پرخلوص محنت صفے ماتم بچھائی اساں ذاکرین دی پڑھائی میں ناچیز دی نوکری میرے تو پہلے میرے تو بعد پڑھنے لیاں دی نوکری مرشد زادی اپنی بارگاہ وچ قبول و منظور فرما ذکر دا صدقہ جو مومنین و مومنات بیمارن مولا شفاء کلی عطا فرما میرے مالک جو بے اولادن اولاد نارینہ عطا فرما میرے مالک جنہاں نو اولاداں دتیاں ہوئیاں نیک بنا عزادار بنا نمازی بنا میرے مالک نازک دور وچ ہر مومن دی عزت نو محفوظ فرما مالک امام زمانہ دے ظہور وچ تاجیل فرما دعاواں دی قبولیت واسطے خندہ پشانی نال صلوات پڑھو وسدے رہن یا علی کہن والے وہ جائیں وسن اور گھر وسن جتھے 5 12 14 دا ذکر اعظم سلطان پوری دے 4 مصریاں تو میں نوکری دا آغاز کر رہے ہیں اعظم سلطان پوری کس نے کہا کس نے کہا دنیا میں بلا تک نہیں آتی کس نے کہا دنیا میں بلا تک نہیں آتی ہے مگر فرش عزا تک نہیں آتی کس نے کہا دنیا میں بلا تک نہیں آتی ہے مگر فرش عزا تک نہیں آتی اور مولا میری امداد کو پہنچے ہیں وہاں بھی جس قبر میں ہلکی سی ہوا تک نہیں آتی سلامت رہو وسدے رہو امام حسین بس تواڈیاں نوکریاں قبول و منظور فرما یار ایڈا کہ مولا دی قسمیں لطف آیا ہے نا اللہ زندگی کرے بکار دی جے ہن اے امید رکھی بیٹھو نا کہ میں ادو تو اتاں جاواں گا تو ایسی گل کوئی نہیں قرآن دی قسم نہیں بڑا سونا کر گیا ہے اے ہو جا جنہوں کو معاملہ ہوتا ہو تو پھر میں ذاکر بن جانا صفدر کربلائی دے سرائکی دے مصرے بڑا معتبر نام ہے بڑا اچھا صفدر کربلائی بکھر سرائکی لکھ دے سرائکی انہیں لکھیا کہ علی دی گلی دے وچ کھڑا ہے اے دل تسلی دے وچ کھڑا ہے اللہ حصہ مل گیا انہی گل پہ علی دی گلی دے وچ کھڑا ہے اے دل تسلی دے وچ کھڑا ہے احمد بھائی شفقت اللہ زندگی کرے مولا دے مور یافتہ مدہ خان یا علی اچھا اے مور یافتہ مولا دے مدہ خان اور پرانے عزادار تیسری لائن دے وچ نا ایک لفظ دا استعمال ہے چاچا ملازم سے تھلی تھلی مین ساڑی پنجابی چ اگر ترجمہ کریے اے تھلی ہے جڑا اے تھڑا پنجابی چ اسی تھڑی بھی کہنے تھڑا بھی کہنے اردو چ چبوترا انگریزی چ میں نہیں پتا ہے او تھڑا اچھی جگہ تھڑا تھڑی چبوترا اے اچھی جگہ جڑی ہوندی تے سرائکی چ تھلی اینو تھلا بھی آندے نے چنگ والی پاسے تے تھلی سرائکی دے تھلی ہن تھلی دا ایڈا سونا استعمال کیتا ہے نا استعمال
کربلائی صاحب علی دی گلی دے وچ کھڑا ہے اے دل تسلی دے وچ کھڑا ہے خدا دا جلوہ جے دیکھنا ہے علم دی تھلی دے وچ کھڑا ہے خدا دا جلوہ جے دیکھنا ہے علم دی تھلی دے وچ کھڑا ہے جہان سارے دا رزق صفدر علی دی تلی دے وچ کھڑا ہے سلامت رہو وستے رہو چاند مصرے ہور کربلائی صاحب انہوں نے لکھا ہے کہ خود اپنے دامن کو جال گئی ہے خود اپنے دامن کو جال گئی ہے ہوا چراغاں کو بال گئی ہے ہائے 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 شیخو پورا ہوا چراغاں کو بال گئی سارے جان جو ہوا دا کام میں بجھانا لیکن تھے استعمال کیے خود اپنے دامن کو جال گئی ہے ہوا چراغاں کو بال گئی ہے خدا کو خطرہ کربلا وچ بطول خطرے کو ٹال گئی ہے خدا کو خطرہ کربلا وچ بطول خطرے کو ٹال گئی ہے کیا خوبصورت شعر ہے اے پانی خاک شفا تو گھٹ نہیں کیڑا پانی اے پانی خاک شفا تو گھٹ نہیں جو فضا برتن انگھال گئی ہے آئے ہائے سلوات خندہ پشانی نال پڑھی نات ایک دو سے بسم اللہ لے آؤ پھر دیو اپنا شاہد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی جل وعلا وبعد فلا يرى وكربا فشاهدا نجوى مالك الملك ودبره تدبيرا صلوات تیری اولاد دا طاہر تیری اولاد slow and steady wins the race صبر کا پھل میں کہا حوصلہ میں کہا نا جے میں پہلے مولا علماء دے درمیان کھا جے آکھو نا کدی یہ ذہن چ رکھ کے پڑھیا ہی نہیں کہ میں کسی تو وڈا پڑھنا میں نے مولا آج دی رات دا صدقہ غر کر دیا اگر میں مجلس سے چیز ذہن بنا کے آواں کہ میں پہلے ذاکر تو وڈا پڑھنا عزت امام حسین دن ساڑھے ورگے کئی پٹیاں آڑے کھاندے پھر دیں کہ وانڈے میری مرشدزادی نے مجلساں دے وچے وڈیاں چھوٹیاں کسے نو تھوڑی کسے نو زیادہ کسے نو اس تو زیادہ مطمئن ذاکر میں بزرگاں دے نال گزاری ہے میں کمبر صاحب نو ویکھے ہے سائیں اور انو ویکھے ہے بی اے صاحب نو بابے خادم شاہ اور انو بابے موچ چلیں انہاں بزرگاں دے نال گزاری بیٹھے
اس واسطے مطمئن ہاں نہ یہ کدی ممبر تے یہ گل کیتی ہے بھی جے تسی میرا شعر نہ سنیا تو میں ذاکری چھڑ دیاں گا بندے جذباتی ہو جاندے میرا چٹا جواب جی میں مرضی سنو میں نہیں چھڑنی چھوڑنی میں نے ہور کوئی کام آؤں ہی نہیں ایویں جذباتی ہو جاواں ہیں نہ میں بسم اللہ کراں حصہ وہ تو میں پہلیاں 2 روپائیاں چ اپنا حصہ لے لیا مطمئن ہو گیا وہ تو میں لے لیا یہ تو اضافی ہے کوشش کر دیں تیری اولاد دا طاہر تیری اولاد دا طاہر سفینہ یاد آئے تیری اولاد دا طاہر سفینہ یاد آئے میں کربل نو جدوں سوچا مدینہ یاد آئے تیری اولاد سلامت رہو وسدے رہو جدوں بھی حسن یوسف دا زمانہ تذکرہ چھیڑے جدوں بھی حسن یوسف دا زمانہ تذکرہ چھیڑے میرے آقا مینوں تیرا پسینہ یاد آئے تیری اولاد بسم اللہ سبحان اللہ کیا بات جن میں دیتے انہیں ود آ گیا اللہ دی مہربانی مولا پہنتا لو ایک حکم پورا کریے جناب جون اور ماشاءاللہ بخوبی میرا بھائی احمد بیٹھا ہے غوری صاحب نال بھی وقت گزرے ہے انہوں نے فرزند نے تے بہت ہی اچھے طریقے نال ان چیزوں سمجھتے ہیں اور ماشاءاللہ وقار دے سنن تو پتہ لگ رہا سی تسی بھی کمال کر دیتی ہے ایڈا سونا جڑا سنن ڈے سی نا تے سمجھ آ رہا سی او یارو مینوں یاد جڑا مینوں یاد ہو پہلے بھی حکم ہے جناب جون فوجی اشکی یاد سامنے اپنا تعارف کر جناب سائیں ظفر الزمان انہوں نے بھی مجالس منتظرین دے وچ انہوں کوٹ کیتا لکھیا ہے کہ جیڑا بھی ہاشمی چاہے جانثار امام حسین علیہ السلام چو جیڑا بھی میدان چ گیا ہے وہ رجز پڑھدا ہی رجز مین یہ مطلب کہ اپنا تعارف کروانا تعارف کر میں فلاں دا پتر ہاں فلاں میرا خاندان ہے فلاں قبیلے دا نال میرا تن رجیز پڑھنا جبکہ جناب علی اکبر گئے نے امیر قاسم گئے انہوں نے بھی اپنا تعارف کروانا تو جناب جون نے بھی اپنا تعارف کر پتہ کیوں تعارف کرواندے سن اتنے پیو دا نام دسنا پیندا سی اچھا اپنا تعارف کروا کے پھر اگوں پوچھ دے سن ہن تم ہی کروا کتھوں
सलामत रहो। कोई ना कोई मजलिस होवे, जश्न होवे, एक अद्धी गल अपनी जाकिर होने का सबूत जरूर दे के जान। याद रखो हावां तावां इत्थे रह जानियां ने, सदा नाम रहना तो मेरे मौला का रहना, या मालिक की जात का रहना। कई दरिया चढ़ते भी वेखे, लहंदे भी वेखे, निज़ाम सारे ये सिलसिला चलना। नौकरियां ने, याद रखो मुहम्मद वाले मुहम्मद के घर नूं मनना है, सोचना नहीं। अल्लाह ने अजे वो खोपड़ी नहीं बनाई जिंदे चली आ जाए। याद रखो इन्हों मनना है, जिंदगी का पता कोई नहीं। बड़े बड़े बंदे वेखण चाहते हैं, बड़े बड़े बंदे फखर दे नाल, चाचा जी फखर दे नाल अल्हम्दुलिल्लाह 50 करोड़ रुपया बैंक बैलेंस है, बड़े फखर। 20-25 दुकाना किराए ते चढ़िया हुई, 10-15 कोठियां किराए तो, बड़ा मालकां दा करम जी, बड़ा ही करम। कोई 15-20 लाख रुपया किराया दा आ जाता है तो गोश्त मना है। वो मजलिस कैसी जिंदे च कोई मैसेज ना दे के जाऊं। यानी मालकां दा इन्ना 50 करोड़ बाबा जी बैंक च पिया, अग ला दे बंदा उस 50 करोड़ तो गोश्त मना है। हाँ, वड्डा भी छोटा भी छुट्टी। हाँ? मेरा गोश्त ही नहीं, अचार नहीं खाना, मरब्बा नहीं खाना, लस्सी नहीं पीनी, दूध नहीं पीना, कोई फ्रूट नहीं खाना। चलो होर नेड़े आवा, रोटी भी नहीं खानी। आयो मेरे अल्लाह। हुण मैनू इंसाफ नाल दसो, शेखूपुर और गिरदो नवा दे आजादार बैठे पुराने आजाद, ए जिहड़ियां शैवां दा मैं नां लिया इन्हां चों हराम किहड़ी है? भजन हराम किहड़ी है? सारियां ताजुब है। बंदे डॉक्टर दे आखण ते सारियां हलाल शैवां छड़ दिंदे, मासूम दे आखे ते हराम नहीं छड़दे। तो जनाबे जॉन अपना तारफ करवा रहे हैं। मैं जॉन हूँ, मैं जॉन हूँ। 10 दिन मैं भी दिते ने इस नज़म में। हुण अगला बंदा कि मैं इनू घंटे च अद्धे घंटे च याद करके पढ़ दूँ तो बिस्मिल्ला सुन भी लेना। मैं अलबत्ता मैं अपनी गल कि मैं इनू 10-12 दिन दिते ने। मैं जॉन हूँ, मैं जॉन हूँ, लानत के मारो। जनाब जॉन फौज अस्कियान, मैं जॉन हूँ, लानत के मारो। बह जा भाई बह जा, ट्रोजर लिया। मैं जॉन हूँ, मैं जॉन हूँ, लानत के मारो। मैंने हुसैन का कलमा पढ़ा है, मैं जॉन हूँ। मैं जॉन हूँ। मैं बिस्मिल्लाह करा, बिस्मिल्लाह बिस्मिल्लाह बिस्मिल्लाह। जनाब ज़ाकिर अली बस सैयद नजमुल हसन शराजी
اللہ زندگی کرے مولا دیا نہ بلبلان دی مولا خیر کرے آباد سلامت رہو وزدے رہو اچھا پہلا انترا کسی ہور اینگل دے نال پھر اس تو اگلا انترا او کسی ہور اینگل دے نال دونوں ہی تھوڑے تھوڑے یاد کیتے نے دونوں جناب دی نظر کرنا جناب جان انہاں دی آنکھیں چک پا کے آدن کن فیکون کی ہے گواہی عرش اولا کا ہوں سپاہی کن فیکون کی ہے گواہی عرش اولا کا ہوں سپاہی دین میرا بس یا فاطمہ ہے میں جان ہوں حاصل نظم شیر قصیدے دا دل شیر اگلے ہور اینگل دے نال آکھن لگے جان فوجی عشقی آچوں ساڑھے پاسے آ جا ادھر زندگی ہے ادھر موت ہے تیرے کالے رنگ دی قدر بھی کرانگے تینوں دولت دے نال تول بھی دیاں دولت بھی ساڑھے پاسے زندگی بھی ساڑھے پاسے تیرے کالے رنگ دی قدر بھی ساڑھے پاسے جناب جان آنکھیں چک پا کے آدن اور میں نو کالے رنگ دا تانا دینا لے ہو او میں نو موت تو ڈراؤن والے ہو جناب جان ندی آنکھیں چک پا کے آدن موت پہ میرا رنگ چڑھے گا میری زواری یوسف کرے گا ہائے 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 موت پہ میرا رنگ چڑھے گا میری زواری یوسف کرے گا کیوں سینے سے میرے اکبر لگا ہے میں جان ہوں سلامت رہو واسطے رہو بس ایک کوئی شیر تے ان دے بعد مصائب بھی بعد چوں یعنی دو ترے منٹ دے یارو میں نو مولا دی قسم نہیں یاد ہے اوہے اللہ اوہے اللہ خالی کافی بندے انجا کھنڈل نار تے نار بھی چڑھ جاندی ہے شیخو پورے دی ترتی ہے میں اتھے کیڑی ذاکری سنوں میں تو پہلے نہ آندے نہ کمبر صاحب سائیں اور میں انہوں ویکھیا میں دسے نا جتھے کو آتا آدھا معاملہ ہوتا پھر میں ذاکر بن جانا میں بسم اللہ کروں 5 الحمدللہ گولڈ میڈل میں بھی حاصل کیتے نے آج تو 4-5 سال پیچھے 7 سال پیچھے تو وہ جنہ نام ملے نے انہاں چو مین کے سیدھا آئی سی جنہ تو مرشد زادی نے نام دیتے تے رکھے ہوئے نسام کے بیچے نہیں مولا دی قسم حالانکہ شاہ جی
आ जेडे पिछले 2 साल कोरोना ते गुजरे बंदा कुछ भी कर सकता सी केड़ा किसी नूं पता लगना बंदा कुछ कर ही सकता सी सदके मैं सदके आया लेकिन मेरे साईयां ने दिते ओहे अल्लाह महवाल ओहे अल्लाह महा ओहे अल्लाह महवाल थोड़ा जा पानी देना मैं एक सलवात पढ़े ओहे अल्लाह महवाला सैयदा है जो सरमाया ओहे फड़ी जाओ आला क्यों ना होवन रुतबे आला क्यों ना सिखाया मैं सदकी ओहे अल बिस्मिल्लाह का ओहे अल महवा बड़े मान नली दियां दियां मैं अपने हिस्से का पढ़ लिया सिर्फ तुहाडी मुहब्बत वास्ते अखां वस पईयां कहंदे ते माणन जंदियां हाजरियां पकांदे एक बंद पढ़दा बस कोई नसर वसर नहीं और मैं बंद मैं हमेशा सारे जान दियो जिंदे मुँह सुना मैं नाल इन्हां दे वालिद साहब अहमद दे किबला महमूद अली गौरी साहब मैं पहली दफा गलबन आबुद हुसैन दा मित्रा उन्हां दा दौड़ा एक लिखिया मेरे सामने आ गया कद को दिल लबास दा नारा सुन के कुलबाल सादात दे बह गए कौनैन दिया शहजादियां दे सरों बेवस बुर के मैं सदके कौनैन दिया शहजादियां दे सरों बेवस बुर के मैं सदके लैन सुनी न्याज़ मौला नौका तू ते फुआरे खून दे बह गए नजफ विचों आवाज आई मेरी ज़रब दे करज़े